الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح من صدق اللہ مولانا العظیم۔ اج مورخہ 4 صفر المظفر سن 1441 ہجری بمطابق 4 اکتوبر سن 2019 جس طرح ماہ گزشتہ یعنی ماہ محرم اور ستمبر دونوں برابر چلے نے، اسی طرح ماہ رواں سفر اور اکتوبر یہ بھی برابر تے چل رہے ہیں۔ میرا خیال ہے کہ سانو سبق پڑھا رہے ہیں کہ جی میں ساڈا اتفاق ہے مسلمانوں تسی بھی آپس میں متفق ہو جاؤ۔ بہرحال سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی سیرت، آپ دا کردار، آپ دی شان اور عظمت دے حوالے نال اج اے دوسرا اور اختتامی خطبہ جمعہ ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی فضیلت اور عظمت دے اندر اس تو زیادہ کہن والا کی کہہ سکتا ہے کہ او سونے پاک پیغمبر دے صحابی نے رضی اللہ تعالی عنہ۔ صحابی ہونا ہی بڑی عظمت دا باعث ہے۔ صحابی دا معنی ہوندا ہے اس صاحب دے وچوں دوست ساتھی۔ شریعت دی اصطلاح دے اندر صحابی اس خوش نصیب شخصیت نو کیا جاندا ہے کہ جن نے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی زیارت ایمان دی حالت وچ اپنیاں انہاں اکھاں نال کیتی ہووے اور ایمان دی حالت وچ اپنیاں اکھاں نال سونے نبی نو ویکھن والا او ایمان دی حالت وچ ہی فوت ہووے تے اس نو کیا جاندا ہے صحابی۔ ویکھن وچ بھی فرق ہوندا ہے۔ سونے پیغمبر نو تے ابو جہل نے بھی ویکھیا ہے، ابو لہب نے بھی ویکھیا ہے، عتبہ تے شیبہ نے بھی ویکھیا ہے، اسی طرح ولید ابن مغیرہ نے بھی ویکھیا ہے، نضر بن حارث نے بھی ویکھیا ہے، لیکن انج دا کسے بھی نہیں ویکھیا جویں دا ابو ہریرہ نے ویکھیا ہے۔ صحابیت دا شرف ایک ایسا عظیم شرف ہے جو وہبی شرف ہے، کسبی نہیں۔ کسبی وہ چیز ہوندی ہے جیڑی بندے نو اپنی محنت دی وجہ تو ملے، اور جو اللہ دی عطا ہووے او دے وچ بندے دی اپنی محنت دا عمل دخل نہ ہووے، اس نو کیا جاندا ہے وہبی۔ تو صحابیت وہبی شرف ہے، کسبی نہیں، یعنی اللہ دا عطا کردہ ہے۔ کوئی بندہ اپنی محنت نال اچھی تو اچھی پوسٹ جوائن کر سکتا ہے، کوئی بندہ محنت کرے ناظم بن سکتا ہے، کونسلر، ایم پی اے، ایم این اے، تھانے دار، افسر، کلرک، پرنسپل، یا اس تو اتلیاں سیٹاں تے بندہ جا سکتا ہے اپنی محنت دے بل بوتے تے۔ لیکن اگر بندہ کہے کہ میں اینی محنت کراں کہ میں صحابی بن جاواں، اپنی محنت دے بل بوتے تے کوئی صحابی نہیں بن سکتا جدوں تک عرش عظیم دا مالک نہ چاہے۔ بھائی اگر لائٹ دا مسئلہ نہیں تے سپیکر دی آواز اج بہت کٹ ہے، یہ کوئی مسئلہ اگر حل ہو سکتا ہے تو مہربانی فرما کے کر دیو۔ تھوڑی بہت گھٹ ہوندی تو گزارا چل سکتا سی، بہت زیادہ کم ہے۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس صحابی رسول نے، یعنی اللہ دی طرفوں اے انہاں نو عطا کیتا گیا شرف سی، اور قرآن پورا پڑھ لئیے تو صحابہ دی شان اور عظمت نال پریا ہویا نظر آتا ہے۔ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ سارے کہو سبحان اللہ۔ سپیکر دی آواز ماشاءاللہ ٹھیک ہو گئی ہے، ہن اپنیاں بھی ٹھیک کر لو، ذرا محبت نال کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے میرے پیغمبر دے صحابی رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ کہندا ہے میں اینا خوش نصیباں تے راضیاں تے خوش نصیب میرے تے راضی نے۔ اللہ ذوالجلال والاکرام دا راضی ہونا اے تے اللہ دا کرم ہے، لیکن اگلی گل بڑی اوکھی ہے کہ او اللہ تے راضی نے۔ اللہ تے کوئی بندہ راضی ہو جائے، میں کہنا وہ تے بڑا ہی خوش قسمت ہے۔ اج دے لوکاں نو پوچھ کے ویکھ لو، ہزاراں چ کوئی ایک بندہ ہوئے گا
تے بیبیاں چو میرا خیال ہے کو 1500 چو ایک بیبی ہوئے گی جیڑی اللہ تے راضی ہوئے گی۔ اللہ اکبر۔ آندے نے نا کسے مولوی تے عوام راضی نہ ہوئے، انہوں لوکی آندے نے مولوی صاحب دنیا تو آڑے تے راضی کیوں نہیں ہوندی؟ تے مولوی صاحب اگوں آندے نے میرے تے راضی کی ہونا ہے تے کدی رب تے راضی نہیں ہوئی۔ اللہ اکبر۔ تو اللہ ذوالجلال والاکرام دی رضا اے اللہ دا کرم ہے، اور اللہ اپنا کرم فرماندے ہی رہی دے نے، لیکن اس تو اگلا سٹیپ کہ اے اللہ تے راضی نے، اور اے ہیں کون، انہاں دا تعارف کیا ہے؟ اللہ فرماندے نے اولائک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ کہندے نے تے میری جماعت حزب اللہ اے اللہ دی پارٹی ہے، اللہ دا گروہ ہے، اللہ دا لشکر ہے، رب دا جتھا ہے۔ اولائک حزب اللہ، اللہ فرماندے نے تہاڈی دنیا دیاں جماعتاں ناکام ہو سکدیاں نے، تہاڈیاں پارٹیاں نو نقصان بھی ہو سکدا ہے، تہاڈیاں لشکراں تے گروہاں نو خسران بھی پہنچ سکتا ہے، لیکن اللہ فرماندے نے جیڑی میری پارٹی ہے الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ کہندا ہے میری پارٹی تے کامیاب ہی کامیاب ہے، ناکامی تے نہ دے نیڑے ہی نہیں لنگی۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جننے صحابہ نے نا ٹوٹل کم و بیش 1,44,000 میرے پیغمبر دے صحابہ، اے دو گروہاں دے اندر انہاں نو تقسیم کیتا گیا ہے۔ اللہ نے دو گروہاں دے اندر تقسیم کیتا ہے، ایک گروہ مہاجرین دا ہے، ایک گروہ انصار دا ہے۔ آؤ ذرا اللہ نے اکو آیت دے اندر دوہاں گروہاں دی تعریف کی میں فرمائیے۔ اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم۔ اللہ فرماندے نے او لوگ الذین آمنوا، او لوگ کی جڑے ایمان لے آئے، وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، جڑے ہجرت کر دینے تے اللہ دی راہ وچ جہاد کر دینے۔ اے مہاجرین دا تذکرہ آ گیا۔ دوسرے نمبر تے فرمایا والذین آووا ونصروا، او لوگ کہ جنہاں نے نہ مہاجران نو ٹھکانہ دیتا، جنہاں نے نہ دی مدد کی تھی۔ اللہ فرماندے نے مہاجر بھی، اے انصار بھی، اے مدد کرن والے بھی، اے مدد کروان والے بھی، اے کی نے سارے دے سارے؟ فرمایا اولئک هم المؤمنون حقا اے سارے دے سارے سچے مومن نے، اے سارے دے سارے۔ انہاں وچ حضرت ابو ہریرہ بھی شامل نے نا رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ لیکن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے متعلق کس طرح زبان درازی کیتی جاندی ہے؟ ایک کہن والا کہندا ہے میں تراوی نہیں پڑھدا کیونکہ مینوں اللہ نے نہیں آکھیا، اللہ دے رسول نے نہیں آکھیا۔ جے تسی بعد وچ مینوں اس بندے دا نام بھی پوچھنا چاہو میں نام بھی دساں گا،
इंटरनेट तो खुद डाउनलोड करके क्लिप सुनो की कहंदा है। कहंदा मैनू रब तरावियां पढ़न दा आखे मैं ज़रूर पढ़ांगा, मैनू अल्लाह दा रसूल आखे मैं ज़रूर तरावियां पढ़ांगा, पर मैं पढ़दा क्यों नहीं? इस वास्ते कि मैनू अल्लाह रसूल ने नहीं आखिया, मैनू ते ऐरे गैरे अबू हुरैरे ने आखिया है जिदा अपना ही प्यो कोई नहीं। आखो अस्तगफिरुल्लाह। हालांकि मैं गुज़श्ता जुमे दस्या है हज़रत अबू हुरैरा दे बाप दा नाम सी सखर, सीन खेरे, अब्दुर्रहमान बिन सखर अबू हुरैरा दा पूरा नाम सी। ज़माना जहलियत दे अंदर हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो दा नाम सी अब्दुश्शम्स, सूरज दा बंदा अब्दुश्शम्स। लेकिन मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत च मुसलमान होके आए। मेरे पैगंबर ने पूछा जवाना तेरा नाम की है? आखे मेरा नाम तो सोनिया अब्दुश्शम्स से। मेरे पैगंबर सोने ने फरमाया अज दे बाद तेरा नाम अब्दुश्शम्स नहीं बल्कि अब्दुर्रहमान होवेगा। अल्लाह अकबर। तो अब्दुर्रहमान बिन सखर हज़रत अबू हुरैरा दा पूरा नाम है, यानी अपना नाम अब्दुर्रहमान भी आ गया और सखर वालिद का नाम भी आ गया। अल्लाह अकबर कबीरा। एक कौन अबू हुरैरा है जिन्हों इस्लाम दी तालीम हासिल करन दा इन्ना शौक है, हालांकि मेरे पैगंबर सोने दा एडा करीबी भी है, लेकिन मेरे पैगंबर दा करीबी होने दे बावजूद अगर अबू हुरैरा नू किसे मौके ते किसे जगह ते चौकीदारी भी करनी पई है ते अबू हुरैरा ने तकब्बर कीता ही नहीं। पैगंबर सोने दा करीबी होना है ओहदा घट ते नहीं ना। असी ते छोटी जी को ड्यूटी संभाल लईए, कोई ओहदा सानू छोटा मोटा ही मिल जाए, असी ते आप उठ के पानी भी पीना पसंद नहीं ना करते। अल्लाह अकबर। नौकर रखे होंदे ने या किसी और छोटे बच्चे नू हुक्म दे दिता ओए पुत्रा मैनू पानी पिया। अल्लाह अकबर। लेकिन वेखो अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो ने मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल फितराने दा माल आया है, रमज़ान दा महीना है। मेरे पैगंबर ने मस्जिद नबवी दे अंदर इस माल दा ढेर लगा के रखिया होया है। आप फरमांदे ने इस फितराने दे माल ते जे पहरेदार दे तौर ते मैं इंतखाब करांगा ते अबू हुरैरा दा करांगा। वेख्या जे किन्नी अजीम शख्सियत है अबू हुरैरा। सदकातुल फितर दे माल ते पहरेदार मुकर्रर हो गए। अल्लाह अकबर कबीरा। होया कि रात पईए सारे अपने अपने घर जाके सौ गए ने ते अबू हुरैरा इस माल दा पहरा दे रहे ने ते एक चोर आया है, ओने उस माल दे विचों कुछ माल कढ़ के अपने थैले विच पाना शुरू कर दिता है। हज़रत अबू हुरैरा ने इस चोर नू वेख लिया है, फड़ भी लिया है ते कहंदे ने ओए चोरा अज तैनू मैं सोने पैगंबर दी खिदमत च लैके जाना है। चोर मिन्नतां करन लग पिया, अबू हुरैरा तेरी मेहरबानी, मेरे छोटे छोटे बच्चे ने, मेरी मजबूरी है, मेरा कम नहीं चलता। अच्छा अबू हुरैरा जे तू मैनू अज छड़ दे ना ते मैं अगों नहीं आवांगा। मोमिन तो फिर दिल दा नरम हुंदा है ना। अबू हुरैरा ने छड़ दिता। ओ मोमिन दिल दा नरम क्यों ना होवेगा कि जिहदी तरबियत खुद पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाई होवे। अल्लाह अकबर। चोर नू छड़ दिता। सुबह हुई, मेरे पाक पैगंबर मस्जिद के अंदर तशरीफ ले आए। अल्लाह ने वही दे जरिए सोने नबी नू दस दिता
کہ اے میرے پیغمبر ابو ہریرہ کو راتی چور آیا سی ذرا اس چور دی کہانی تے سن میرے ابو ہریرہ کولوں میرے پیغمبر سونے مسجد دے اندر تشریف لے آئے آپ فرماندے نے ابو ہریرہ او چور والا قصہ کی بنیا تیرے چور دا ابو ہریرہ کہندے نے سونے وہ مال چوری کرن لگا سی میں انہوں پھڑ لیا میں انہوں آکھیا میں تینوں اللہ دے رسول دی خدمت وچ لے کے جانا ہے ترلا منتا کر کے وہ اپنا آپ چھڑا گیا میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ دھیان رکھی انہیں اج رات نو پھر آنا ہے رات پئی اسی طرح ابو ہریرہ پہرا دے رہے نے وہ چور پھر آ گیا انہیں پھر مال اپنے تھیلے چ پانا شروع کیتا ابو ہریرہ نے پھر پھڑ لیا بھائی آج تے تینوں میں اللہ دے رسول کو لے کے جاواں گا آج تے لجا کے چھڑاں گا اللہ اکبر وہ پھر رو پیا پھر ہاتھ جوڑے پھر ترلے کیتے منتاں کیتیاں ابو ہریرہ تیری مہربانی میرے چھوٹے چھوٹے بچے نے میرے تے رحم کر نہ مینوں اللہ دے رسول کو کھڑی پھر ترلے کر کے اپنا آپ چھڑوا گیا میرے پاک پیغمبر پھر صبح مسجد دے اندر آئے ابو ہریرہ کی بنیا تیرے رات والے چور دا یا رسول اللہ ترلے ہی انہیں کردا سی مینوں چھڈنا پیندا سی اچھا ابو ہریرہ یاد رکھیں تے دھیان رکھیں اج رات نو انہیں پھر آنا ہی تیسری بار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اسی طرح رات نو پہرا دے رہے نے تے چور آ گیا انہیں مال پانا شروع کر دیتا ہے ابو ہریرہ نے انہوں پھڑ لیا ہے فرماندے نے آج تے تینوں میں اللہ دے رسول کو لے کے ہی جانا ہے آج میں تینوں چھڑنا ہی نہیں تے چور کی کہیں دا ہوئے ابو ہریرہ جے آج تم مینوں اللہ دے رسول کو نہ لے کے جائیں تے میں تینوں آج بڑے پتے دی گل دساں گا ابو ہریرہ کہیں دے نے دس کی دس نہیں چور کہیں دے ابو ہریرہ آج میں تینوں ایک وظیفہ دے کے جاواں گا جے او وظیفہ اپنے مال تے پڑھ لویں میرے نالوں بھی کوئی وڈا چور ہووے تیرے مال نو ہاتھ پا سکدا ہی نہیں اچھا وہ کیڑا وظیفہ تیرے کھول آ گیا ہے اللہ اکبر کیڑا وظیفہ انہیں دیتا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم اس ایت نو کی آندے ہو آیت اللہ دی کرسی دا ذکر ہے نا واسیہ کرسیہ السماوات والارض اے ابو ہریرہ اے آیت الکرسی پڑھ لویں تے میرے نالوں بھی کو طاقتور پھنے خاں قسم دا چور آ جائے نا تیرے مال نو نہیں چھیڑ سکے گا صبح ہوئی اللہ دے رسول سونے نے فرمایا ابو ہریرہ کی بنیا تیرے رات والے چور دا یا رسول اللہ انہیں گالی بڑی دلچسپ قسم دی سنائیے میں حیران رہ گیا کہیں دے وظیفہ پڑھیں گا تے کوئی چور تیرے مال دے قریب نہیں آئے گا ابو ہریرہ
دس نہ انہیں کی وظیفہ دسیا ہے۔ ابو ہریرہ نے ساری آیت الکرسی پڑھ کے سنا دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے نے فرمایا اے ابو ہریرہ ہن میں تینوں دساں او چور کیڑا سی؟ جی یا رسول اللہ دسو کون سی؟ آپ نے فرمایا گل سچی کر گیا ہے او شیطان سی۔ ہے کون سی؟ جدوں ایک قرآن کریم دے نازل ہون دی جگہ ہے بیت العزت، تفسیرہ دے اندر ذرا پڑھنا کہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم مکمل نازل کر کے بیت العزت دے اندر جمع کر دیتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ اور اتھوں پھر لوح محفوظ دے اندر آیا اور اتھوں پھر جنی ضرورت پیش ہوندی رہی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہوندا رہا۔ تو بیت العزت تو جدو لوح محفوظ دے اندر اللہ ذوالجلال والاکرام دا قرآن شفٹ ہوندا سی تو فرشتے آپس دے اندر اس قرآن دی آیت نو پڑھ دے سن تو اے شیطان جن چوری چوری اے قرآن دیاں آیتاں سن کے تے یاد کر لیندے سن۔ تسی آکھو گے آیت الکرسی شیطان نو یاد کیویں ہو گئی؟ او اے سبب پہ کہ جدو بیت العزت تو لوح محفوظ دے اندر قرآن آندا تو شیطان فرشتیاں دیاں آوازاں سن دے جیڑی گل انہاں نو تھوڑی بہت یاد ہوندی یا شیطان یا نافرمان جن اللہ اکبر وہ یاد کر لیا کر دے تو اے اتھوں اس شیطان نے اے آیت الکرسی یاد کیتی تو ابو ہریرہ نو آ کے دسی میرے پیغمبر سونے نے فرمایا ہاں ہے شیطان سی گل سچی کر گیا ہے، تیرے مال تے تیری جان تے جس چیز تے آیت الکرسی پڑھ لیں گا دنیا دی کوئی طاقت اس چیز نو نقصان نہیں پہنچا سکتی۔ اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے۔ فرمایا جیڑا بندہ ہر نماز دے فرضاں تو بعد پڑھدا ہے، ہر نماز دے فرضاں تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے اللہ ذوالجلال والاکرام اس بندے نو جنت دے اندر ضرور داخل فرمان گے۔ بلکہ حدیث وچ انج کر کے آوندا ہے ہر نماز دے فرضاں تو بعد آیت الکرسی پڑھن والے دے درمیان تے او دی جنت دے درمیان صرف موت ہی رکاوٹ ہے، یعنی ادھروں موت آئے گی تے سدھا جنتاں دا وارث بن جائے گا۔ کی خاصیت ہے اس صورت دے اندر؟ اللہ ذوالجلال والاکرام دی توحید دا تذکرہ ہے، اللہ دی جلالت دا تذکرہ ہے۔ اللہ اکبر کبیرہ کہ اللہ ذوالجلال والاکرام کتنی باروب ذات ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام دی کرسی اے سارا سن زمین آسمان اس دے مقابلے دے اندر اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال والاکرام دی کرسی میرے سونے نبی نے فرمایا انجے کہ جویں ایک چٹیل میدان پیا ہوئے، چٹیل میدان ہوئے، اس میدان دے اندر ایک انگوٹھی ہوئے، اے اس دی حیثیت ہے۔ اور پھر اللہ ذوالجلال والاکرام دا عرش اس کرسی دے مقابلے دے اندر بھی انج ہے کہ جی میں چٹیل میدان دے اندر ایک انگوٹھی پئی ہوئے۔ اللہ اکبر۔ اس کرسی دا تذکرہ ہے، اس واسطے اس آیت دا نام ہے آیت الکرسی۔ لیکن ساڑھے معاشرے دے اندر ایک بڑی وبا پھیلی ہوئی ہے، بڑا شوشہ چھڑیا ہے، کئیاں پراواں نے تے کئیاں بھیناں نے وہ یہ گل کہندے نے کہ اے جڑی آیت الکرسی تے آیت کریمہ پتہ جے نا 17ویں پارے والی حضرت یونس علیہ السلام دی دعا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اے آیت الکرسی تے آیت کریمہ اے دوویں وظیفے
جون تے جولائی دے مہینے چ نہیں پڑھنے چاہیے، بڑے گرم ہوندے نے جی، یہ دو وظیفے بڑے گرم ہوندے نے تے جون جولائی دے مہینے دے اندر نہیں پڑھنے چاہیے۔ اللہ اکبر بھائی، جے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے اے ایتاں نازل ہوئیاں نے، اس پیغمبر دے شہر مکے نالوں گرم بھی کوئی شہر ہے؟ تے جدو سونے پیغمبر پڑھ دے نے پھر سانو بھی تے حکم ہے نا کہ اسی بھی پڑھیے۔ اللہ اکبر۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ او عظیم شخصیت نے کہ جنہ نے آیت الکرسی مسلمانہ دے اندر متعارف کروائی۔ اے ابو ہریرہ کون نے؟ رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد حضرت ابو ہریرہ ایک اسلامی ریاست دے گورنر بھی بنے نے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن گورنر بنن دے باوجود ابو ہریرہ دے اندر عاجزی اتنی زیادہ ہے، انکساری اتنی زیادہ ہے کہ ساری رات اس اللہ اکبر کبیرہ اس ملک دیاں گلیاں دے اندر ابو ہریرہ پھر دے رہیں دے، عوام دا فکر کر دے رہیں دے، کتے کوئی پریشان تے نہیں، کتے کوئی نادار تے نہیں۔ اے ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے اندر تکبر کوئی نہیں، جنہ دے اندر غرور کوئی نہیں، میرے پیغمبر سونے دی حدیث ساری زندگی پڑھی بھی ہے، ساری زندگی پڑھائی بھی ہے۔ ایک دفعہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا کہ مدینے دے ایک چوک دے اندر مجلس لگی ہوئی ہے۔ ابو ہریرہ اس مجلس دے کولوں دی گزرے نے تے فرمان دینے ہوئے لوگو کیا تسی مسجد نبوی دے اندر نہیں جاندے؟ ایتھے مجلس لا کے بہ رہے ہو، اوتھے تے نبیاں والی وراثت تقسیم ہو رہی ہے، کیا تسی مسجد نبوی چ نہیں جاندے؟ اوتھے تے نبیاں والی وراثت تقسیم ہو رہی ہے۔ لوکی اٹھے انہاں سمجھا ہو رہے کیڑی وراثت ہے؟ کوئی مال ہے، کوئی پیسے نے، کوئی روپیہ ہے، کوئی ریال یا درم و دینار نے، کی شے سانو ملے گی وراثت دے اندر؟ سارے مجلس وچوں اٹھے مسجد نبوی دے اندر گئے، جویں گئے اسی طرح کرمو کرمی باہر آنا شروع ہو گئے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے ملاقات ہوئی، ہاں بھائی مسجد نبوی گئے سو؟ جی جناب اتھے تے کوئی شے نہیں تقسیم ہو رہی۔ ابو ہریرہ فرماندے نے پھر اتھے کی ویکھ کے آئے ہو؟ ایک بندہ قرآن پڑھ رہا سی، دو تین بندے نماز پڑھ رہے سن، تے کچھ بندے اللہ دے رسول سونے دے کول بیٹھے ہوئے سن، تے اللہ دے پیغمبر انہاں نال کچھ علمی گفتگو کر رہے سن۔ تے ابو ہریرہ فرماندے نے او جیڑی اللہ دے پیغمبر انہاں نال علمی گفتگو کر رہے سن، اے ہوئی تے نبیاں دی وراثت ہے۔ نبیاں دی وراثت پیسہ نہیں ہوندا، نبیاں دی وراثت کوئی مال یا دولت یا سرمایہ نہیں ہوندا، بلکہ نبیاں دی وراثت علم ہوندی ہے۔ دین دا علم اے نبیاں دی وراثت ہے۔ حضرت زکریا علیہ السلام نے جدو اللہ ذوالجلال والاکرام کو بیٹا منگیا سی تے اے بھی آکھیا سی نا یا اللہ کیویں دا بیٹا؟ یارثنی و یارث من آل یعقوب، یارثنی و یارث من آل یعقوب، اللہ ایسا بیٹا دیں جیڑا میرا بھی وارث بنے تے یعقوب علیہ السلام دی اولاد دے اندر جیڑی نبوت والی وراثت چل دی آ رہی ہے او دا بھی وارث بن جائے۔ اللہ اکبر۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دیاں چند معروف احادیث کو جو میرے پاک پیغمبر تو انہوں نے روایت کی تیاں، اس موقع تو صرف 2 یا 3 حدیثیں سنائیاں جا سکتیاں نے، ویسے تو
حضرت ابو ہریرہ دیاں 5000 تو اتے بلکہ 550 دے قریب 6000 دے قریب حضرت ابو ہریرہ دیاں او حدیثاں نے جو میرے پاک پیغمبر تو حضرت ابو ہریرہ نے روایت فرمائیاں نے. ہر حدیث دی کتاب ویکھ لو، بلوغ المرام تو شروع کر لو، جناب لین لگی ہوندی ہے ان ابی ہریرہ، مشکات پڑھ لو اتھے بھی یہی حال ہے، نسائی پڑھ لو، ابو داود پڑھ لو، ابن ماجہ پڑھ لو، ترمذی پڑھ لو، مسلم پڑھ لو، بخاری پڑھ لو، پورے ذخیرہ احادیث دے اندر ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ دی لین لگی ہوندی ہے. اللہ اکبر. ایک حدیث جو بڑی معروف حدیث ہے، آؤ میں تواڈے سامنے اس دی عربی عبارت بھی پیش کراں. صحیح بخاری دی آخری حدیث ہے ان نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم کلمتان حبیبتان للرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ اکبر. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی سونے نے فرمایا ہے کلمتان دو کلمے ایسے نے حبیبتان للرحمن دو کلمے ایسے نے جڑے اللہ نو بڑے پسند نے خفیفتان علی اللسان او دو کلمے زبان تے بڑے آسانی نال جاری ہو جاندے نے ثقیلتان فی المیزان زبان تے بڑے ہولے نے پر ترازو دے اندر بڑے وزنی نے. اللہ اکبر. وہ دو کلمے کیڑے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اے دو کلمیاں دی فضیلت میرے پاک پیغمبر تو بیان کیتی تے حضرت ابو ہریرہ نے بیان فرمائی کہ زبان تے بڑے آسان نے خفیفتان علی اللسان لیکن ثقیلتان فی المیزان ترکڑی دے اندر ترازو دے اندر بڑے بھاری نے. بڑا وزن ہے انہاں کلمیاں دا. کتنا کو وزن؟ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ ایک دن وچ 100 واراں پڑھ لیندا سبحان اللہ و بحمدہ صرف اینا کو سبحان اللہ و بحمدہ فرمایا جیڑا بندہ 100 واراں ایک دن وچ پڑھ لیندا ہے او دے گناہ سمندر دی جھگ نالوں سمندر دی جھگ دے برابر بھی ہون گے تے اللہ معاف کر دیں گے. ایدہ سبحان اللہ و بحمدہ کلے دا اینا وزن ہے. اللہ اکبر. اور اگر حساب لگایا جائے 100 دفعہ بندہ آرام سکون نال بھی پڑھے تو میرا خیال ہے کہ صرف 15 منٹ دا دورانیہ لگتا ہے دیتے زیادہ تو زیادہ اس تو زیادہ نہیں لگ سکتا. کوئی 12 منٹ بھی پڑھ سکتا ہے شاید کوئی فر کر کے پڑھنا والا ہوئے وہ 10 منٹ بھی پڑھ لوے تو 100 بار پڑھے گا سمندر دی جھگ جنہیں بھی گناہ ہون گے اللہ ذوالجلال والاکرام معاف فرما دیں. اے برکت اللہ دی تسبیح دی. سبحانہ سبحانہ
सुबहानहू सुबहानहू, सुबहान तो रहमान तो, सुबहान तो हन्नान तो, सुबहान तो मन्नान तो, सुबहान तो दयान तो, सुबहानहू सुबहानहू, सुबहान तेरियां कुदरतां हर काम में अंदर नुदरता, कुन थी बनाए फलक तो, जिन इनस सरजे मलक तो, और कई हजारा रंगो बू, सुबहानहू सुबहानहू, सुबहान शाना तेरियां किते काठे स्योने बेरियां, सुबहान शाना तेरियां किते काठे स्योने बेरियां, गन्ने ते नाल गंडेरियां, खरबूजियां दियां टेरियां, हिंदवान किधरे लाल सू, सुबहानहू सुबहानहू, ओ किते कणक छोले खाण नू, किते अंब नाले जाम नू, अंगूर मन पर चाण नू, रेशम कपाह हंडाण नू, किस किस तो होवा सुरखरू, सुबहानहू सुबहानहू, ओ किते मोरा पहला पाइयां, किते मोरा पहला पाइयां, कोयल कुकारा लाइयां, ओ किते मोरा पहला पाइयां, किते बुलबुला चहकाइयां, कोयल कुकारा लाइयां, सब तैनू गावण साइयां, किते कुगी आखे हू बहू, सुबहानहू सुबहानहू, ओ किते चन्न सूरज चमक दे, किते तारे जापन लमक दे, जिवें अग दे कोयले फमक दे, या बिजली वांगू चमक दे, कारीगरी दा मुड तू, सुबहानहू सुबहानहू, ओ किते बाहर ठाठा मार दे, कंडे ना दिस दे पार दे, मछ कछ ने छाला मार दे, किसे डोब दे किसे तार दे, किते हू दा आलम हू बहू, सुबहानहू सुबहानहू, ओ किते मज्जां गावां कर दियां, दुद्धां दे भांडे भर दियां, विच 12 हरनियां चरदियां, कई जमदियां कई मरदियां, होर डंगर हजारां सू बसू, सुबहानहू सुबहानहू। ते बाबा जी सारियां नेमतां गिनन तो बाद फरमांदे ने ओ किते सब थी बेहतर आदमी, लक़द ख़लक़नल इंसाना फी ahsan तक़वीम, ओ किते सब थी बेहतर आदमी, कुल खलक कर दिए खादमी, ओ किसे चोल में किसे कोल में, ओ किसे जोल में किसे कोल में, बच्चियां तो खो के चोल में, तेरे अगे सकदा है कौन को, सुबहानहू सुबहानहू। अल्लाहु अकबर कबीरा। ए अबू हुरैरा रजी अल्लाह ताला अन्हु ने दसिया, आओ एक होर हदीस सुनावा जिदे रावी अबू हुरैरा ने मेरे पैगंबर सोने कोलों ये हदीस सुनी है। एक बंदे ने आके पूछया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, बिल्ली दे जूठे दे बारे की हुक्म है? ये हदीस ते हज़रत अबू हुरैरा दे मतलब दी हदीस सी ना, अपने आप नूं बिल्लियां नाल प्यार जो सी। अल्लाह अकबर। या रसूल अल्लाह की हुक्म है? मेरे पाक पैगंबर हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बिल्ली दा जूठा पाक। हर हदीस की किताब के अंदर पढ़ के वेख लो, नुमाया हदीस नजर आएगी। आपने फरमाया बिल्ली का जूठा पाक है। अगे मेरे पाक पैगंबर ने इस दी वजह
توجیح بیان فرمائی کہ اس دا جھوٹا کیوں پا کے آپ نے فرمایا انہا من الطوافین علیکم، انہا من الطوافین علیکم، اس واسطے بلی دا جھوٹا پا کے کیونکہ دا آنا جانا تواڈے گھراں وچ زیادہ ہے، اے دا آنا جانا انہا من الطوافی، اے بلی جیڑی ہے نا طوافین علیکم، یہ تم پر چکر لگانے والی ہے۔ طواف تے تسی لفظ سنیا ہے نا، چکر لگانا، یہ تم پر زیادہ گھومنے والی ہے، یعنی اس دا تواڈے گھر دے اندر آنا جانا زیادہ ہے، اس واسطے انہیں جو کھانا ہے تواڈے گھراں وچوں ہی کھانا ہے نا، اس واسطے فرمایا اس بلی دا جھوٹا جڑا ہے پا کے، میرے سونے پیغمبر دی حدیث ہے، اللہ اکبر۔ تو میں دسیا ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد شادی کروائی۔ ہن تاریخ دے اندر اختلاف ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی اولاد، بعض کہندے نے کہ حضرت ابو ہریرہ دی صرف ایک بیٹی سی، بعض کہندے نے نہیں ابو ہریرہ دے 3 بیٹے تے 3 بیٹیاں سی، ایتھوں تک کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اپنی ایک بیٹی دی شادی بھی اپنی زندگی دے اندر کی تھی۔ جدو شادی کی تھی تے بیٹی نے آ کے علامہ دیتا، اے مولانا عبداللہ غضنفر نے ایک کتاب لکھی ہے حیات صحابہ کے درخشاں پہلو، اس کتاب کے اندر یہ بات موجود ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی بیٹی نے آ کے ایک گلہ کیتا اپنے باپ نال کہ ابا جان میرے محلے دیاں عورتاں گلہ کر دیاں نے کہ تیرے باپ ابو ہریرہ نے تینوں سونے دے زیور، یعنی اپنی بولی وچ سمجھ لو کہ وہ آندیاں نے ابو ہریرہ تیرے باپ نے تینوں جہیز کوئی نہیں دیتا۔ اللہ اکبر، ابا جی مینوں عورتاں کہندیاں نے تیرے باپ ابو ہریرہ نے تینوں جہیز کیوں نہیں دیتا، کوئی زیورات کیوں نہیں بنوا کے دیتے؟ تے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جواب دیتا، فرماندے نے بیٹا انہاں نو جا کے کہیں کہ میرے ابے نو جہنم دی اگ تو بڑا ڈر لگدا، میرے ابے ابو ہریرہ نو دوزخ دی اگ تو ڈر لگدا۔ ہن اتھوں یہ بات بھی نوٹ کر لو کہ مال اور دولت دی محبت دے اندر کوئی گناہ نہیں، مال دی محبت، دولت دی محبت، پیسے دی محبت، اے دے اندر گناہ کوئی نہیں۔ ابو ہریرہ نے اینو جہنم دی اگ نال تشبیہ اس واسطے دیتا کہ ابو ہریرہ دے تقوی اور انتہا درجے دی پرہیزگاری دی علامت، جس طرح کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے بھی آندا ہے نا کہ آپ نے عصر دی نماز پڑھائی، عام روٹین دے اندر میرے سونے نبی عصر دی نماز تو بعد مسجد دے اندر بیٹھ دے، صحابہ کرام نال کچھ گفتگو ہوندی، کچھ دینی مسائل جو صحابہ نو نہیں سی پتا میرے پیغمبر کو پوچھ دے، آپ ہر بندے دی تسلی فرماندے۔ لیکن ایک دن اللہ دے رسول نے عصر دی نماز پڑھائی، پڑھاندیاں سار میرے پیغمبر مصلے تو اٹھے تے دوڑ کے گھر تشریف لے، جدو نماز تو فوری بعد کر گئے تے فوری بعد ہی مسجد دے اندر واپس آ گئے۔ کسی صحابی نے پوچھا میں قربان جاواں، میرے ماں باپ تواڈے تے قربان یا رسول اللہ، اگے تے ساڈے کول بہندے سو، اج کی یاد آ گیا؟ فوراً تشریف لے گئے، پھر فوراً تسی واپس بھی تشریف لے آئے۔ میرے پیغمبر سونے نے فرمایا میرے گھر دے اندر تھوڑی جی چاندی پئی سی، او دی مقدار حدیث دے اندر نہیں آندی، ماشا تولا 2 تولے کنی، تھوڑی جی فرمایا میرے کول چاندی پئی سی
تے میرے دل وچ نماز دے اندر بھی او دا ہی خیال آندا رہا ہے کہ میں اللہ دا نبی تے دنیا میرے گھر آ گئی. میں نماز پڑھی ہے، او چاندی تھوڑی جی جو میرے کول پئی سی او اٹھائیے اللہ دی راہ وچ صدقہ کیتا ہے، میرے دل نو سکون آیا تے میں تواڈے کول آ کے بیٹھ گیا. اے انتہا درجے دے تقوی دی علامت ہے. ورنہ دولت اور مال تو اگر محبت نہ ہوئے، اگر مال تو نفرت ہوئے، اگر دولت تو نفرت ہوئے، تو اسلام دے اندر بھی تو مال دولت دی ضرورت پیندی سی. مجاہدین نو تیار کرن واسطے دولت چاہی دی سی، سواریاں خریدن واسطے دولت چاہی دی سی، مسجد وسیع کرن واسطے دولت دی ضرورت سی، کنواں خریدن واسطے دولت دی ضرورت پیش آئی. دولت تو نفرت نہیں، لیکن یہ بعض الفاظ جو ملتے ہیں صحابہ تو بھی اور سونے پیغمبر تو بھی، جس طرح کہ تاریخ دیاں کتاباں دے اندر، حدیث دے اندر نہیں، تاریخ دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا ایک قول بڑا مشہور ہے کہ اے دنیا جا میں تینوں تینے طلاقاں کٹھیاں دیتیاں. اے دنیا، اے اسد الغابہ دے اندر، تاریخ الخلفاء دے اندر، دیگر کتب تواریخ دے اندر حضرت علی دا ایک قول ہے کہ اے دنیا جا میں تینوں تینے طلاقاں کٹھیاں دیتی ہیں. اللہ اکبر. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا بھی قول ایک کتب دے اندر مشہور ہے کہ فرماندے نے اے کاش میں ایک، یعنی کہ حضرت ابو بکر نے ایک چڑیا نو دیکھیا نا کہ ایک درخت تو اڑ کے دوسرے درخت دے جا کے بہ جاندی ہے، پھر تیسرے تے بہ جاندی ہے، اتھوں اتر کے چشمیاں دا ٹھنڈا پانی پیندی ہے، پھر درخت دے اڈاری مار کے بہ جاندی ہے. ابو بکر صدیق نے منظر ویکھیا، دل دے اندر حسرت پیدا ہوئی اور حسرت پری آواز نالے الفاظ بولے. فرماندے نے اے چڑیے، ابو بکر نالوں تے تو چنگی ہے، درختاں دے مزے لینی ہے، باغاں دیاں ہواواں لٹنی ہے اور چشمیاں دے ٹھنڈے پانی پینی ہے. تو اللہ نو حساب تے نہیں نہ دینا. ابو بکر نو تے فکر لئی جاندا ہے کہ انہیں حساب بھی دینا ہے. اللہ اکبر. اے انتہا درجے دی پرہیزگاری اور تقوی دی علامت ہے. تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بھی یہ گل فرمائی کہ بیٹا، میری بیٹی، اپنیاں سہیلیاں ہم عمر عورتاں محلے دیاں لڑکیاں نو جا کے جواب دے تیرے باپ ابو ہریرہ نو جہنم دی اگ تو ڈر لگدا ہے. اللہ اکبر کبیرہ. تو خلیفہ مروان بن عبد الملک دے دور دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جو کہ بیمار ہوئے، اور اس بات دے اندر بھی اختلاف ہے. بعض لوگ کہندے نے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو پیٹ دی کوئی بیماری لگی، یا بعض لوگ کہندے نے اکھ دی کسے تکلیف دے اندر حضرت ابو ہریرہ مبتلا ہوئے. بہرحال خلیفہ مروان ابن عبد الملک دے دور دے اندر حضرت ابو ہریرہ دی طبیعت خراب ہوئی. بڑے بڑے صحابہ حضرت ابو ہریرہ دا پتہ لین واسطے آ رہے نے اور آ کے گلہ کر رہے نے، ابو ہریرہ جی فلانا بڑا نیواں قسم دا، بڑا ہولے درجے دا بندہ وہ بھی تہاڈا پتہ لے گیا ہے، فلانا غریب بندہ بھی تہاڈی عیادت کر گیا ہے، فلانا ماڑا بندہ بھی تہاڈی عیادت کر گیا ہے، خلیفہ مروان نہیں تہاڈی عیادت کرن واسطے آیا. حضرت ابو ہریرہ فرماندے نے انہیں آنا ہے اپنیاں نیکیاں لین واسطے آنا ہے، میرا کچھ نہیں سورنا. اللہ اکبر. تو مولانا عبداللہ غضنفر رحمت اللہ علیہ نے لکھیا اس کتاب حیات صحابہ دے اندر کہ خلیفہ مروان بن عبد الملک اپنیاں مصروفیات وچوں حضرت ابو ہریرہ دا پتہ لین آیا، ٹائم کڈ کے مصروفیات چوں وقت نکال کے حضرت ابو ہریرہ دی عیادت کرن واسطے آیا. آ کے بیٹھا، تسلی بخش الفاظ بولے،
کچھ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی خدمت کی تھی لیکن بے ہوشی دے عالم دے اندر. کس عالم وچ؟ حضرت ابو ہریرہ بے ہوش نے، ہوش وچ نہیں. کچھ پیسے حضرت ابو ہریرہ نو دیتے یا انہاں دے گھر والیاں وچوں کسے نے پکڑائے. خلیفہ مروان بن عبد الملک حضرت ابو ہریرہ دی عیادت کر کے انہاں دے گھر وچوں اٹھیا ہے، باہر نکلن لگا ہے. گھر وچوں پہلا قدم باہر رکھیا ہے تے حضرت ابو ہریرہ دی روح پرواز ہو گئی. انا للہ و انا الیہ راجعون. اے ہے او پیارا صحابی میرے پاک پیغمبر دا جو سید المحدثین ہے. صحابی تے صحابی ہوندا ہے نا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جنہیں ویکھیا آج دنیا دا کوئی بندہ او دے شرف دا کیویں مقابلہ کر سکتا ہے کہ جدے متعلق میرے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے نے مینوں ویکھیا مر رآنی او رآ مر رآنی، جس بندے نے مینوں ویکھیا یا اس بندے نو ویکھیا جنہیں مینوں ویکھیا. یعنی انج کہہ لو نا، جنہیں مینوں ویکھیا یعنی ابو بکر نے سونے نبی نو ویکھیا، عمر نے سونے نبی نو ویکھیا، عثمان و علی نے ویکھیا، طلحہ زبیر نے ویکھیا، سعد و سعید نے ویکھیا، عبد الرحمن تے عبیدہ ابن جراح نے ویکھیا، صہیب تے خبیب نے ویکھیا، بلال تے ابو ہریرہ نے ویکھیا، عمار بن یاسر نے ویکھیا. اللہ اکبر. فرمایا جنہیں مینوں ویکھیا او دے تے وی تے جنہیں مینوں ویکھن والے نو ویکھ لیا یعنی جنہیں ابو بکر نو ویکھ لیا، عمر، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید، عبد الرحمن، عبیدہ، بلال، صہیب، خبیب، جنہیں انہاں لوکاں نو ویکھ لیا. فرمایا اللہ ذوالجلال والاکرام نے انہاں تے جہنم دی اگ نو حرام کر دیتا. پھر ابو ہریرہ جنتی ہوئے نا، میرے سونے نبی نو ویکھ لیا ایمان دی حالت دے اندر، پھر ایمان دی حالت جی دنیا تو تشریف لے گئے. اے ابو ہریرہ دے جنتی ہون دی دلیل ہے. کوئی بندہ ابو ہریرہ نو جہنمی کہہ، ابو ہریرہ نو کوئی فرق نہیں پیندا. ہاں اس دے اپنے ایمان نو ضرور فرق پیندا ہے. اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ سانو نبی دے یاراں دا سچا یار بنا دے، سونے پیغمبر دے اصحاب دی تعلیمات تے عمل کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.